ساڈی سمجھ توں بالاتر ہے، ایڈے زندگی چ موڑ کیوں آندے نیں۔ واہ۔ ساڈی سمجھ توں بالاتر ہے، ایڈے زندگی چ موڑ کیوں آندے نیں۔ اوہدی نظر اچ سارے ہی ہک جیہے ہن، قسمت وچ روڑ کیوں آندے نیں۔ جے اوہدی نظر اچ سارے ہی ہک جیہے ہن، قسمت وچ روڑ کیوں آندے نیں؟ تے جے بندے ہن اسماناں تے، او جوڑے مڑ بے جوڑ کیوں ہوندے نیں؟ ہاں جی۔ کسے مگر تے آصف ہک نہیں ہوندا، او ہکی مگر کروڑ کیوں ہوندے نیں؟ واہ، واہ، کیا بات ہے۔ جیو۔ کیا بات۔ اسی مارے ہوئے قسمت دے، آصف بھائی، اسی مارے ہوئے قسمت دے، تہاڈا نیک نصیب جے ہویا۔ واہ۔ اسی بخت ڈھونڈیندے مر گئے آں، تہاڈے بخت قریب جے ہویا۔ جی ہاں۔ تہاڈا مکھڑا میری اکھیاں دا ہکا واحد طبیب جے ہویا، تائیوں تک نے پوندی ساجد تے ایہہ ڈھیر غریب جے ہویا۔ ہائے، واہ، واہ، کیا بات ہے۔ سٹارٹ۔ زبردست۔ سٹارٹ۔ شہباز صاحب، ذرا توجہ کرنی۔ شہباز صاحب، لیٹی صاحب۔ بندے آن اچیچ دا ملدے ہائے، بندے آن اچیچ دا ملدے ہائے، کدی اسی وی سنگت دی جان آسے۔ جی ہاں۔ تے ساڈی دید شفا ہائی تیرے لئی، اوئے تیری مرضاں دے لقمان آسے۔ اچھا۔ تے ڈھلے آصف وقت بھلیندا ہی نہیں، ہاسیاں دے نگران آسے۔ تیری لاپرواہی سل پتھر بنایا، کجھ سوچیں ہا انسان آسے۔ واہ، واہ، واہ۔ جناب آصف بھائی، بھائی لیٹی صاحب۔ جی، جی۔ ساڈی قسمت چوں سنگ سجناں دے ہنجے بر تقدیری چھی گئے۔ اساں زہر جدائی دیاں تومیاں دا بھاویں نہ دل وت وی پی گئے۔ واہ۔ ساڈے ساجد نال دیواراں دے کجھ انج ارمان چھٹی گئے۔ ساری عمر ڈھونڈیندیاں لگ گئی آئی، ساڈے لدھے ہوئے سجن کھڑی گئے۔ ہائے، واہ، واہ، کیا بات ہے۔